بہت شکریہ تسی مہربانی کیتی ہے میرے شیڈول دا آخری کلام ہے جناب غازی عباس جڑے غازی عباس نال پیار کر دے ہو تے نظر چلان دے ہو تھوڑے نال میں گل کرنی ہے ذرا توجہ کرو اللہ پاک تن سلامت رکھے اہل اسٹیج ایک پیغام ہے اس واسطے میں جناب غازی عباس آپ کی یاد اچھے کلام اور تانوں مشورہ دینا چاہنا وہ کی ہے اے سننا بڑی مہربانی تے نال ہی میاں صاحب دے دو شیر پیش کر کے حاضری مکمل بڑی مہربانی اگر کسی دی توجہ تقسیم نہیں ہے تے کوشش کرے آ جائے نہیں تے اے ریکارڈنگ لے کے میری گل ضرور سنیں غازی جیا پیر تینو لبڑائی نہیں باویں جگ سارا چھاڑا جیو کیا بات ہے غازی جیا پیر تینو لبڑائی نہیں باویں جگ سارا چھاڑا کمر منیر تینو لبڑائی نہیں باویں جگ سارا چھاڑا زینب پاک دے دل دا جانی دیس وفات ہے سلطانی زینب پاک دل دا جانی دیس وفات ہے سلطانی ایسا دلگیر تینو لبڑائی نہیں جگ سارا چھاڑا غازی جیا پیر تینو لبڑائی نہیں یاد بھائی پورے سال محنت ایک پاسے یقین کرو تھکاوٹ لے جیسے تے میری بھی پوزیشن پڑھنے لئے کوئی نہ تانوں ویکھ کے پڑھ لیا تے عاشقاں دے سامنے پڑھ لیا جناب عباس دی شاہ جی آمد ہوئی تے حضرت امام حسن پاک نے امام حسین آپ نے لے گل کیتی ہے تے میں ایک کوشش کیتی بھائی منظر لینا وہ منظر کیے اہل اسٹیج پڑھے لکھے دوست غازی جیا پیر تینو لبڑائی نہیں کمر منیر تینو لبڑائی نہیں ایسا دل گیر تینو لبڑائی نہیں شاہ جی اگلی گل سننی ہے جد عباس اے گھر وچ آیا تے حسن حسین نوے فرمایا کیا بات گل سننا جد عباس اے گھر وچ آیا حسن حسین نوے فرمایا ایو جیا ویر تینو لبھائی نہیں جگ سارا چھاڑا ایو جیا ویر تینو لبھائی میں دعا کرنا ہوں ہاتھ کدی کسی دا محتاج نہ ہوئے ذرا ہاتھ اونچا کر کے غازی جیا پیر تینو تھرا گئی دھرتی کربل دی کی تجاں پرواز اکابے تھرا گئی دھرتی کربل دی جیتا کی تجاں پرواز اکابے جدہ غازی تیغ تے ہاتھ رکھیا دیتے ہورا اولٹ نکابے کئی میل توڑی پیا حقلہ دے وے حیدر دا دور نایابے جبریل آتا اے تے پیو وانگو اے تے چیرا تکڑ سوابے جد عباس اے گھر وچ آیا حسن حسین فرمایا ایو جیا ویر تینو لبھڑائی جگ سارا چھاڑا
اس نو کر لے میں ہاتھ بن کے تواڈے ذمہ ایک پیغام لینا پیا جوان بیٹھے ہو تساں ہر گلی ہر محلے اے موبائل وچ ریکارڈنگ لا کے شعر ضرور لاونا بھاویں اے شعر کٹ کے بیل تے لا لوے اے کی اے شعر ذرا سننا اے مسلم جگ نہ پیاری اوکھ بڑی تاں اینو صد ماری اے مسلم جگ نہ پیاری اوکھ بڑی تاں اینو صد ماری بنا اے دے کشمیر تینوں لبھڑا جگ سار جڑے میرے نال ہاتھ اونچا کر کے بنا اے دے کشمیر تینوں لبھڑا باویں جگ سارا چھڑ غازی جیا پیر تینوں لبھڑا بسم اللہ بسم اللہ بسم اللہ کیا بات ہے سننا ذرا مقطع پیش کر رہے ہیں حضور اچھا او ایدہ نہیں ہے طرز ہے لیکن ایدہ نہیں ہے سنو توجہ کرنا تابش مومن ہس دے رہ گئے رب دی قسم مڑ مڑ جگ نو دس دے رہ تابش مومن ہس دے رہ گئے مڑ مڑ جگ نو دس دے رہ گئے ایڈا بازمیر تینوں لبھڑائی جگ سارا چھاڑ لے غازی جیا پیر تینوں لبھڑائی جگ سارا چھاڑ لے میری اوقات تو میرے قد تو میرے وائے تو پھر تو سنداد دیتی ہے پیار کیتا ہے آخر تے میاں محمد بخش علیہ رحمت تے اونا دے لکھے ہوئے ماں دی شان شیر کیونکہ بھائی حکم کر رہے ہیں میں ہوگے پڑھ گیا ویکھو کیڈی قسمت والی تے جے سرکار نو چایا ہویا یہ ہولو ہولو مڑ یاد آمدہ ہے ہن باقی اگلے سال میں اور پھر ترتیب نال مکمل میلاد پاک ضرور پڑھ سائیں اچھا جی میں بھائی آندے پہنے ایک شعر پڑھ لما ایک شعر پڑھ لما تو پھر میاں صاحب شاعری بہت خوبصورت پڑھ دے لیکن میں حاضری پوری کر دے ساں کیونکہ سجاد صاحب میرے بانی ہیں تے موڑا گلی گل تو سی سمجھ دے سنو کافی ہن غریبانو شفقت بھائی کلام میں غریبہ واسطے لکھے آئے لیکن ایتھے بندے امیر بیٹھے تو کوئی دو چار بندے ہو سن جڑے میں نال ہاتھ چاہ کے پڑھ لی سے کافی ہن غریبانو حوالے کملی وچ نہیں کیڑا ہوئے جس وچ نہیں نوالے کملی والے کیڑا ہوئے جس وچ نہیں جدن آدم نبی مٹی تے پانی وچالے
ادڑوی ہان عرشاں تے ادڑوی ہان عرشاں تے اجالے کملی والا